امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض۔ سوال ہے وے کیا اللہ پاک دی ذات تو علاوہ کوئی مشکل کشا ہو سکتا ہے؟ نہیں، مشکل کشا نہیں ہو سکتا۔ یعنی مشکل کشا وہ ہوندا ہے جنوں خود کدی مشکلاں نہ پین، تے وہ کون ذات ہے جنوں کوئی مشکلاں نہ پین؟ وہ اللہ دی کیسی ذات ہے کہ اللہ نے زمین بنایا، آسمان بنایا، چند بنایا، کوئی مشکل نہیں پئی، تے جنوں کوئی کام کرن لگا مشکل نہیں پیندی، وہ مشکل کشا ہوندا ہے۔ جنوں خود مشکل پی جائے تو وہ مشکل کشا ہوندا نہیں۔ نبیاں نو بڑی بڑی جگہ تے مشکل پئی، بدر چ پئی، انہین چ پئی۔ حضرت علی نو مشکل کشا لوگ آندے نے انہاں نو پی گئی کی پیسے کول کوئی نہیں سن، قرضہ چکیا تے لین دی واری آئے تے ٹائم آ گیا دین دا تے دتا نہ گیا، تو نبی پاک نو جا کے آندے نے اللہ دے رسول میرے تے قرضہ چڑھدا لیندا نہیں۔ تو آپ فرمایا اے علی تو اے دعا پڑھیا کر، اللہ مکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک، یعنی اللہ سمجھا رہے نے اے مشکل کشا ہوندا ہے جنوں کوئی مشکل نہ پوے، مشکل کشا ہوندا ہے جو کم کرنا کوئی مشکل نہ ہوئے، جنوں خود مشکلاں پی جان مشکل کشا نہیں ہوندا۔ ہاں دوجے چ اگر ایک دوجے نال تعاون کریدا تو انہوں مشکل کشا نہیں آکھیدا، انہوں ایک دوجے نال تعاون آکھیدا ہے۔ اللہ پاک مینوں تانوں اس بریک گل سمجھ کے یہ عقیدہ بنان دی توفیق عطا فرمائے۔ کوئی مشکل کشا نہیں، یعنی کوئی نہیں کر سکتے، اللہ سب کچھ کر سکتا ہے۔ یہ لا الہ الا اللہ۔